اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تفکر و ساعت خیر من عبادت سبعین سنہ. توجہ تجھے میرا فرمایا چاٹ دا سوچنا جیڑی شاید ساڈے ختم ہو گئی میں اودی قدر کرانا چاہتا. فرمایا چاٹ دا سوچنا 70 سال دی عبادت تو افضل ہے. کی چاٹ دا سوچنا؟ یہ نہیں کہ میں کیڑی فلم لے آواں کیڑے بال نو کتے پاواں سکول فلان نہ کفر اسلام دے بارے سوچ قبر اشر دے بارے سوچ دی بہن عزت دے بارے سوچنا ہے کیویں بچنی دشمن سجن دے بارے سوچنا کون ساڈا دشمن ہے کون ساڈا سجن ہے. سبحان اللہ. مولا علی مشکل کشا فرماندے ہیں تین دشمن ہوندے ہیں. کنے دشمن ہوندے ہیں؟ تین دشمن. ایک بندے دا اپنا دشمن وہ دشمن ہے. بندے دے یار دا دشمن وہ بندے دا دشمن کہ نہیں؟ جیڑا تواڈے یار دا دشمن ہے جے یار سچا ہے تواڈا تسی دلوں دے اونوں یار بنایا جے تے کیا او دے دشمن نو اپنا دشمن نہیں سمجھو گے؟ تیسرا فرما دشمن دا یار دشمن دا یار کیا حکمت.